حبیب کی غلامی کر سکے گا نا توجہ ہے معلوم ہویا شریعت مطہرہ دا دوسرا مقصد وہ ہے حفظ جان یعنی جان نو نقصان دینا رہی جنیاں چیزاں نے وہ اللہ تعالیٰ دی ذات نے انسان تے حرام فرمائی ہے توجہ ہے تیسرا مقصد ہے شریعت مطہرہ دا وہ کیے وہ ہے حفظ اعتقادات اور عبادات عقیدیاں نو محفوظ رکھنا عبادتاں نو محفوظ کرنا عقیدیاں نو محفوظ کرنا یہ بھی شریعت مطہرہ اور اسلام دا مقصد ہے تاکہ انہاں دے پتہ ہوئے نا کہ کیڑیاں چیزاں دے نال عقیدہ محفوظ ہوتا ہے کیڑا عقیدہ ٹھیک ہے کیڑی عبادت ہے عبادت لوازمات عبادت احکام وہ شریعت مطہرہ بیان فرمایا ہے یہ بھی شریعت مطہرہ دا مقصد ہے چوتھا مقصد وہ کیے شریعت پاک دا وہ ہے حفظ نسل اپنی نسل نو محفوظ رکھنا توجہ ہے اون جڑی منگل کردا بیان دے نال غوث پاک دا بالکل مناسبت بھی ہوئے گی حضور غوث پاک سرکار رضی اللہ تعالی عنہ سرکار دی زندگی مبارک دا مقصد بھی یہ ہوئی ہوئے گا کیوں العلماء ورثۃ الانبیاء نبی یہاں دے وارث وہ رب دے پاک علماء نے رب دی شریعت دے علماء نے رب دے دین اسلام دے مذہب دے علماء نے حضور صلی اللہ علیہ وسلم دی شریعت دے علماء نے اور اولیاء نے جنہاں نے انہاں پانچ مقصداں نو محفوظ کرنا ہے اور انہاں دی چوکیداری کرنی انہاں دا دینا ہے بارہ انہاں جو ساڈے سیدنا غوث الورا بھی نے توجہ ہے گلہ میری دائم میں توجہ چھاڑ کے بالکل اپنے ذہن دے اندر بٹھان دی کوشش کرنی انشاءاللہ العزیز گل ہوئے گی مانا خیز گل ہوئے گی اللہ تعالیٰ اپنے حبیب دے جوڑے مبارک دا صدقہ میں نو شرع صدر نال بیان دی توفیق عطا فرماوے توجہ ہے یہ چوتھا مقصد کی حفظ نسل کیوں اس نسل نو محفوظ کرنا ویسے سے بچے وہ تو جانور بھی جمدے پہنے لیکن ایدر وہ بچے جمدے نہیں انہوں نے حلال حرام دی تمیز نہیں انہوں کو عقل نہیں انہوں کو شعور نہیں لیکن ایدر انسان و اللہ تعالیٰ نے اشرف المخلوقات بڑھایا ہے ان دے واسطے رب سونے نے کہ مقصد رکھے ہے کہ تو بچے خالی جمنا تیرا مقصد نہیں بچے بنانا مقصد نہیں ہاں نسل دی حفاظت کرنا یہ شریعت مطہرہ دا مقصد ہے اور ہر بندہ مومن انہوں لازم پکڑتا ہے توجہ ہے اس واسطے انسان ہے جو نکاح رکھا گیا ہے اور جانور ہے نہیں انسان ہے جو نکاح ہے مسلمانہ دے اندر نکاح ہے اور جناب والا کافران دے اندر نہیں جانوران دے اندر نہیں انہاں دی زندگی جانوران تے ڈنگرانی مسلمان دی زندگی یہ اپنے نبی دے پیچھے چلتا ہے ان دی کامیابی دا راہ دی اس گل لے جدوں تک جیڑی قوم اپنے نبی دی تابعداری دے اندر رہندی کدے برباد تے دلیل نہیں ہوندی جیڑی قوم دلیل ہوندی برباد ہو جاندی وہ اپنے نبی دی راہ چھڑ جاندے نے اپنے نبی دی شریعت مطہرہ تو ہٹ جاندے نے تاں واسطے قوم ذلیل اور رسوا تے ہوندی لیکن ادھر ویکھ کامیاب نہیں ہوندی کامیاب اودوں ہی انسان ہوندا ہے جدوں مدینے دے تاجدار دے پیچھے چلے آخری مقصد وہ کیے وہ شریعت مطہرہ دا جڑا آخری مقصد ہے نا وہ ہے حفظ مال مال نو محفوظ رکھنا یہ بھی اسلام دستا ہے باقی جننے بھی نے کفر دے جناب والا نظریے رکھنا رہے مال نو محفوظ نہیں کر سکتے مال نو محفوظ کرنا بھی اسلام دستا ہے اور اسلام دا اصلی مقصد مال دی حفاظت اس واسطے کہ جیڑا مسلمان دا مال ہے نا وہ دنیا دے کما کاراں چ ضائع نہ ہوئے رب دی راہ تے لگے تے رب دے طریقے رب دے دسے طریقیاں تے جدوں مسلمان اپنے مال نو خرچ کرے گا نا اس وقت اندہ مال خرچ کرنا بھی اس مولا دی بارگاہ عبادت ہوئے گا این شریعت مطہرہ دے پانچ مقصد انہاں نو ہی غوث پاک سرکار نے زندہ فرمایا توجہ ہے گل شروع کرا اونچی بولو سبحان اللہ
سب تو پہلا میں حضور غوث پاک سرکار دی آمد مبارک کا ذکر کرنا کہ آپ دنیا تے آئے میں ایک شعر بولیا جاندہ ہے غوث اعظم درمیان اولیاء چوں محمد درمیان انبیاء اگر غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نبیاں ولیاں دے اندر انج مقام رکھ دے نے ولیاں دے اندر جمیں حضور صلی اللہ علیہ وسلم نبیاں دے اندر مقام رکھ دے نے یعنی کی مطلب تمام نبیاں نو نبوت ملی حضور صلی اللہ علیہ وسلم دے صدقے نال اور تمام ولیاں نو ولایت ملی غوث پاک دے صدقے نال توجہ ہے اچھ بولو سبحان اللہ ایک مناسبت غوث پاک دی حضور نال انجے کہ حضور دنیا تے تشریف لے کے آئے نہیں آپ نے عمدوں سجدہ فرمایا ہے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دنیا تے تشریف لے کے آئے نہیں آپ نے عمدوں روزہ رکھے اچھ بولو سبحان اللہ دوسری حضور پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے کے آئے سننا تے آپ دی آمد مبارک تے تاریخ الخمیس وغیرہ دے اندر لکھے سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد انہا سیرت دیا کتابہ دے اندر لکھے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم جدو تشریف لے کے آئے سننا تے بہت سارے نبی تے جنت دیا حوراں حضور صلی اللہ علیہ وسلم دی آمد تے حاضر ہو کے تے اما آمنہ پاک کو مبارکہ دیتی ہے تو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو دنیا تے تشریف لے کے آئے میرے آقا نامدار تے حضور دے چارے یار یہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے والد گرامی ابو صالح جنگی دوست انہوں نے مبارک دین واسطے خواب چاہنے جیڑا آن آنا اے عام نہیں انہیں ساڑی شریعت نو زندہ فرمانا ہے وہ جو ہے کہ نہیں اچھ بولو سبحان اللہ اگلی کرامت میں حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بیان کرنا ہوں میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو دنیا تے تشریف لے کے آئے نے حضور غوث پاک سرکار رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی دنیا تے آن دی مناسبت حضور نال انج پئی رل دی ہے میرے آقا نامدار دنیا تے آئے نے حضور دی آمد مبارک دے اٹھے اللہ تعالیٰ دی ذات نے تمام دنیا کائنات دے اندر جنیاں عورتاں نو بچے پیدا ہونے والے تھن ساریاں نو پتر عطا فرمائے نے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو دنیا تے تشریف لے کے آئے نے آپ دے سارے شہر دے اندر جنیاں عورتاں نو بچے پیدا ہونے والے سن میرے غوث دے صدقے تمام نو پتر ملے نے جوان البول سبحان اللہ غوث پاک سرکار دنیا تے آئے نے تے آپ دی آمد مبارک دے اتے اللہ تعالیٰ تمام شہر والی عورتاں جنیاں نو بھی بچے ہونے سن غوث پاک دے صدقے رب بچے عطا فرمائے توجہ ہے اونچی آواز نال بولو سبحان اللہ اے درویش سونے گل تے توجہ کرا جا آقا نامدار صاحب الاولیاء صلی اللہ علیہ وسلم میرے مدینے دے تاجدار جدو دنیا تے تشریف لے کے آئے نے حضور صلی اللہ علیہ وسلم دی آمد مبارک دے اتے حضور پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے کے آئے نے آپ دے دوویں شانہ مبارک دوویں موڈیاں مبارکاں دے اندر دوویں کندیاں مبارکاں دے اندر نبوت دی مہر لگی تھی جدو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار آئے نے حضور غوث پاک سرکار دی آمد مبارک دنیا تے ہوئی ہے آپ دی کانڈ مبارک دے اتے ولایت دی مہر لگی سی لگی تھی توجہ ہے ہم کرام چی بولو سبحان اللہ آقا نامدار صاحب الاولیاء صلی اللہ علیہ وسلم میرا مدینے دا تاجدار جدو میرا آج دی رات حضور پاک صلی اللہ علیہ وسلم اپنے براق مبارک تے سوار ہون لگے نے ادھر گل والے پاسے توجہ رکھیا جائے گل والے پاسے توجہ رکھیا جائے جدو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار حضور پاک صلی اللہ علیہ وسلم میرا آج دی رات سوار ہون لگے نے حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی روح مبارک آگل ہوئی ہے عرض کر دی نانا جی تساں براق دے اتے سوار ہونا ان دی بلندی 40 درا لکھی جناب والا کتاب آنے انی بلند براق سی جدو حضور سوار ہون لگے نے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار عرض کر دے نے ولج پالا مہربانی فرماو تساں براق تے سوار ہونا ہے میرے کندیاں تے پیر رکھو جناب براق تے
سوار ہو جاؤ گے جب حضور پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے کندھیاں مبارک تے پیر رکھ کے سوار ہوئے نے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو میرے مدینے دے تاجدار نے فرمایا اے غوث تیرے کندھیاں تے میرا پیر ہے تیرے کندھیاں تے میرا پیر ہے تیرے کندھیاں تے میرا پیر ہے تیرا پیر تمام ولیاں دی گردن تے ہوئے گا حضور غوث پاک سرکار نے حضور نے فرمایا اے غوث میرا قدم تیرے کندھیاں تے تیرا قدم ہر ولی دی کندھیاں تے ہوئے گا حضور غوث پاک سرکار نے جڑے پاؤں مبارک رکھے نا جدو غوث پاک حضور پاک صلی اللہ علیہ وسلم نے جڑے پاؤں مبارک رکھے غوث پاک دے کندھیاں مبارک تھے جنہوں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نا دنیا تے تشریف لے کے آنے وہ قدم مبارک اس سے طرح آپ دے کندھیاں مبارک دے وچ نشان پھر آپ کو پوچھا گیا حضور کیے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے نے معراج دی رات میں نانے جی دا قدم اپنے موڈیاں تے رکھا ہے اس سے دن ولایت دی مہر لگی توجہ ہے اچھی بولو سبحان اللہ حیدر ویکھنی غوث پاک سرکار دنیا تے تشریف لے آئے نے حضور نال مناسبتاں کی رل گیا نے توجہ ہے سناواں کچھ بولو سبحان اللہ آقا نامدار صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے داماد مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے بارے مجدد الفسانی نے اپنے مکتوبات دے اندر لکھا کہ جننے بھی ولی ہوئے نے پہلی امتاں دے اندر یا حضور پاک صلی اللہ علیہ وسلم دے زمانہ اقدس دے اندر مولا علی سرکار دے زمانہ اقدس دے اندر جننے بھی ولی ہوئے نے تمام ولیاں دی ولایت دے اوتے میرا پاک علی مہر لاوندا سی تاں ولی بندے سن تے پاک علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی مہر مبارک تو بغیر ولی بن سکدا نہیں ہن توجہ کل والے پاسے رکھیا جے ایتھے سوال ہویا حضور پہلی امتاں دے اندر جننے بھی ولی ہوئے نے انہاں دی ولایت دی مہر کون لاوندا سی حضرت مجدد الفسانی فرماندے نے فرمایا مولا علی سرکار دی روح مبارک جا کے انہاں تے مہر لاوندی سی جدوں آپ دنیا تے آئے نے ہن غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے آن تو پہلا مولا علی سرکاری مہر لاندے رہنے پھر اے دولت اقدس مولا حسن پاک کول آئیے اوتھوں چلدیاں پاک غوث کول آئیے اے دولت مبارک قیامت تک رب سونے نے پاک غوث تے سپرد فرما چھکیے ہون جیڑا بھی ولی بنے گا نہ ہوندے تے غوث پاک سرکار مہر لان کے تے ولی بنے گا اس تو پہلے ولی بن سکدا توجہ ہے نا اونچی آواز نال بولو سبحان اللہ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی جڑیاں کرامتاں نے نا او بارش دے قطریاں نالوں وی ود کے نے بزرگاں لکھیا توجہ ہے اونچی آواز نال بولو سبحان اللہ ادھر ویکھ میں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی گل عرض کرنا توجہ ہے میرا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دے جسم مبارک دے نقد مکھی نہیں سی بیٹھی آپ دے خلیفے نے وہ فرماؤندے نے میں حضور غوث پاک سرکار دی خدمت 10 سال رہا 10 سال 13 سال دی روایت ہوئی ہے کہ 13 سال رہا اس دے اندر کیوں ہے کدے حضور غوث پاک سرکار نے نہ کھنگار سکے نہ کدے مکھی آپ دے جسم مبارک دے بیٹھی میرا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے تو جناب والا درگاہ لڑے پاسے توجہ رکھا جے ایک گل اور عرض پیا کرنا وا بہجت الاسرار دے اندر ایک گل نقل فرمائی اندر توجہ کرا جے آقا انعامدار صلی اللہ علیہ وسلم دے نواسے حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار اس سید نے حسنی حسینی سید نے والد گرامی انج دے پاک سن انج دے نیک سن جنہ دے اندروں جناب والا وسیلے دے نال رب العالمین دی ذات نے غوث ورقا ایک کتب تے ولی پیدا فرمایا ہے حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے جڑے والد گرامی سن او اننے نیک صالح سن کہ وقت دا بادشاہ جڑا سی انہیں جناب والا تمام اپنے نوکرانوں حکم کیتا ہے تسا شراب دیاں بٹھیاں چلاؤ شراب دے مٹکے پکاؤ شراب دے مٹکے پکا کے پھر میرے کو لے کے آیا جے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے والد
گرامی سید ابو صالح رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے جدو آپ گزرے نے آپ دے دبدبا بڑا سی آپ دا روح مبارک بڑا تھی جتھوں گزر جاندے سن اس علاقے دے لوگ بڑے بڑے رئیس تے بڑے بڑے امیر جننے بھی ہوندے سن ڈر جاندے سن توجہ ہے میری گل والے پاسے توجہ رکھیا جے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے اے نواز حضرت سیدنا غوث الورا رضی اللہ تعالیٰ عنہ سرکار جس آپ دے والد گرامی جس رستے تو گزردے سن اس رستے تے جناب والا کوئی امیر نہیں بیٹھ رہا سی سارے نے اپنا راہ چھڑ جانا ہے سارے نے اپنا حضور غوث پاک سرکار دا رستہ مبارک چھڑ جانا ہے حضور غوث پاک سرکار دا والد مبارک دا رستہ چھڑ جانا ہے جدو حضور غوث رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے والد گرامی آئے نے وقت دے بادشاہ دے خلیفے دے نوکر شراب دے مٹکے لے کے جا رہے ہیں آپ پوچھ دے نے کی لے چلے دے آنکھ دے نے یار اسی پانی بھر کے چلے ہیں لیکن حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے والد مبارک نو اللہ تعالیٰ دی ذات نے روحانیت دینی عطا فرمائی سی آپ اپنی روحانیت مبارک دے نال ویکھیا ہے شراب دے مٹکے سن آپ نے اپنے لکڑ مبارک ہاتھ دے اندر جڑا عصا مبارک سی مار کے لکڑ دے نال انہاں نو ماریا ہے نال جناب والا شراب دے مٹکے بھی توڑ چھڈے نے یہ گل جدوں پہنچی ہے وقت دے بادشاہ دے کول بادشاہ بلایا کہن لگا انہوں بلا کہ میرے کول لے آو جنہیں میرے جناب والا نوکراں نو ماریا میرے خدمت گزاراں نو ماریا ہے انہوں میرے کول لے کے آو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے والد گرامی کول جدو اینا پیغام پہنچا کل لطف توجہ کرے آجے جدو اینا پیغام پہنچا ہے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے والد گرامی فرماؤں دے نے فرمایا جا بادشاہ نو کہہ دے وہ میں ان دے کول آواں گا نہیں اگر انہوں میری لوڑے پھر میرے کول آ جاوے جو کہے گا میں ان دی بات سن لواں گا حضور غوث پاک سرکار نہیں گئے آپ دے والد گرامی نہیں گئے آپ نے فرمایا انہوں کہو میرے کول آوے جو گل کرے گا میں ان دی گل کراں گا سناں گا لوڑ انہوں ہے میں کیوں جاواں وقت بادشاہ نے بلایا غوث پاک سرکار دے والد نو ہن تے سرکار جی وقت بادشاہ پیغام کیا ایویں شک ہی پے جاوے نا تے پیر انہاں دے لتاں کمبن لگ پوندیاں نے چلیا جڑے رب دے فقیر ہوندے نے او کسے تو ڈردے نہیں انہاں دی یاری رب نال لگی ہوندی سبحان اللہ توجہ ہے اونچی آواز نال بولو سبحان اللہ بادشاہ نے آیا نا بادشاہ خود آیا تے آ کے کہندا تسی کون جے آپ نے فرمایا میں محتسب ہاں حساب لینا رہا کہ کہاں بھیجا ہے فرمایا جنہیں تینوں پیدا کیتا میں نے انہیں بھیجا جدو انی گل کی تھی تو آپ دا جلال مبارک ہے ناشی کہ کمبن لگ گیا جدو کمبیا ہے نا تے ڈگیا آپ دے پیرا آپ دے والد گرامی دے ہاتھ تے توبہ کی تھی فرمایا حضور مہربانی فرماؤ یہ غلطی ہوگی آج تو بعد میں اینڈ دا کام کراں گا اینڈ دا پتر پاک غوث بڑے توجہ ہے اونچی آواز نال بولو سبحان اللہ آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے نواز سے سیدنا غوث الورا رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا درویش آپ دی گل کردہ جواب دے ملفوظات دے اندر قلائد الجواہر دے اندر لکھیا ہے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار اپنی بیٹھک مبارک دے اتے بیٹھ دے سن وقت دے جناب والا امیر لوکاں نے بھی آنا ہے امیر لوگ دنیا دے جننے بھی ہوں دے سن بادشاہ بھی ہوں دے سن وقت دے خلیفے بھی ہوں دے سن لیکن آپ کسے نال اٹھ کے سلام نہیں لیں دے سن جدو وقت دے بادشاہ وقت دے خلیفے نے آنا ہے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے پہلے ویکھ رہے تھے اپنے گھر دے اندر تشریف لے کے جانی ہے جدو انہاں آ کے بہ جانا ہے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار پھر تشریف لے آندے سن پھر انہاں دے اندر بیٹھنا تے انہاں نال سلام لینا ہے کسی عرض کیتی والا جبال آئے نہیں کیوں کر دے جے آپ نے فرمایا اے دنیا دار نے دنیا داراں واسطے مینوں لائق نہیں کہ میں اٹھ کے انہاں نال سلام لواں میں تاں گھر دے اندر چلا جانا وا اساں جا کرے نہ دنیا داراں واسطے اٹھئے اے ساڈے واسطے ہلاکت ہے ساڈے واسطے ہلاکت ہے میں گھر دے اندر تاں چلا جانا وا کیونکہ جدوں میں گھر چبار آواں گا اے میرے واسطے اٹھن گے میں نہیں اٹھاں گا یہ اٹھن گے انہاں دا اٹھنا ہوئے گا میرے واسطے جڑا میرے واسطے اٹھن گے وہ دین واسطے ہوئے گا تے دین واسطے اٹھنا ہلاکت نہیں ہوندا دنیا واسطے اٹھنا ہلاکت
غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار وقت دے بادشاہ خلیفے آنے لیکن حضور غوث پاک سرکار نے کدے اٹھتے انہاں نال سلام تے اج بادشاہ غوث جندے تو لگدی ہے ولایت دی مہر اوے او غوث تے کسے دنیا دار دے نال اٹھ کے سلام لینا گوارا نہیں کردا اے اج دا پیر ویکھ اج دا مولوی ویکھ جیڑا ہوئے گا تو علاقے دا نمبردار جیڑا ہوئے گا علاقے دا زمیندار اندی کچھ بھج بھج کے پیر بھی بننا ہے مولوی نے بھی اندی کچھ بننا ہے تو میں آکھاں گا چلا یہ ولایت لئیے نا غوث کرو کہ ولی بنے تا کہ میرا غوث تے کسے دنیا دار نال ہاتھ ملانا گوارا نہیں کرتا سی تو ہر دنیا دار دے بوئے تے ٹر جانا ہے بولو سبحان اللہ بولو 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 لوگ کر بولو سبحان اللہ میرے غوث پاک سرکار اس طرح کہ آپ دے خلیفے فرماندے نے حضور غوث پاک سرکار کو دنیا تے لوکاں نے ہونا تے پیسے تے مال دینے نا حضور غوث پاک فرماندے نے میں کدے مال نو ہاتھ تک نہیں لایا میں انہاں نو کہنا میرے ایتھے تھلے انہاں رکھ دینا حضور غوث پاک نے اپنے خلیفے نو ابو المظفر نامی آپ دا خلیفہ انہوں فرمایا مال چاہ کے نا جا لنگر دے اتے تقسیم کر دے لنگر دے خرچ کر دے میرے غوث پاک سرکار دے مال نو ہاتھ لانا گوارا نہیں کر دے تے چلا میں آکھاں گا جڑا ہوئے ولیاں ولایت دی مہر لانا کوئی اوتھے دنیا دے مال تو اتنی نفرت کرن اتنی جنابے والا دنیا دے مال تو بے رغبتی کہ اس دے طرف توجہ نہ دین کہ دنیا دا مال ہوندا ہے کدے غوث اس پاسے توجہ دیتی نہیں کیوں حضور غوث پاک نے سبق دیتا ہے فرمایا میرے نبی دے امتیو دنیا واسطے نہ زندگی گزاریا جے دین واسطے گزاریا جے دنیا رب آپ عطا فرما چھڈے گا سبحان اللہ بولو سبحان اللہ آقا انعامدار صلی اللہ علیہ وسلم نے نواز سے حضرت سیدنا غوث الورا رضی اللہ تعالیٰ عنہ گلو تے توجہ کریا دے میرے غوث پاک سرکار نے کدے کسی بادشاہ دے کول نہیں گئے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے بارے غبطۃ الناظر دے اندر شیخ عبد القادر جیلانی دے بارے کی لکھا ہے غبطۃ الناظر دے اندر کہ آپ کدے کسی بادشاہ دا جا کے کھانا نہیں کھادا ہاں ایک دفعہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار ایک بادشاہ وقت دا خلیفہ جنہ دا نام مستنجد باللہ انہاں دا خلیفہ سی وقت دا بادشاہ سی انہیں جناب والا اپنے پتر دے ولیمہ کیتا پتر دی پیدائش تے اتے ولیمہ تے دعوت کیتی تمام بغداد والےاں نوں بلایا ہے جدوں بلایا بلا کے کھانا کھوایا تے اپنے وزیر نوں شام نوں پوچھدا ہے کیا سارے بغداد والے آئے سن جدوں وزیر نے آ کے گل کیتی ہے آکھدا ہے سونیا باقی سارے آئے نے لیکن 4 بندے نہیں آئے اللہ 4 بندے نہیں آئے وزیر نے جدو اتنی گل کیتی تے بادشاہ جڑا سی نا مستنجد باللہ کہن لگا وہ کیڑے 4 بندے نے وزیر آخدا ہے شیخ عبد القادر جیلانی وہ بھی نہیں آئے شیخ احمد رفائی وہ بھی نہیں آئے علی بن حیدی وہ بھی نہیں آئے عدی بن مسافر یہ بھی بہت بڑے رب دے ولی سن یہ بھی نہیں آئے وقت دا بادشاہ قدر آ سی کہن لگا جی یہ 4 نہیں آئے نا تے پھر ساڈی دعوت ہوئی نہیں اونچی آواز نال بولو نا سبحان اللہ یہ 4 نہیں آئے تے ساڈی دعوت بادشاہ وقت دینے نا اپنے خلیفے نو کیا بھی اے لے خط تے جا حضور غوث پاک دی بارگاہ پیش کری تے آکھی ہاتھ بن تیار کردا ہے حالی اینا اپنے اندر جناب والا ضابطہ خیال اپنے اندر خیالات تقسیم کیتے جا رہے ہیں کہ جا کے دعوت دے حضور غوث پاک نے اپنے روحانی تصرف دے نال پہلے ہی پہچان لیا تھے آپ نے اپنے 4 دوستان لے شیخ احمد رفائی کہ او اللہ دے ولی نے جنہ دے بارے اللہ دے ولی او نے جنہ دے بارے بڑے بزرگان لکھے جنہ دے اندر امام جلال الدین سیوطی علیہ الرحمہ آپ فرماندے نے شیخ احمد رفائی جدو حضور صلی اللہ علیہ وسلم دی مزار اقدس دے گئے نے نا تے فرماندے نے سونیا
پہلے تو میری روح حاضر ہوندی سی ہن میں آپ آیا ہاتھ باہر کڈو گے تے میں جناب نال سلام لے کے تے دست بوسی کراں گا جدو حضور غوث پاک سرکار دے بیلی شیخ احمد رفائی نے حضور صلی اللہ علیہ وسلم دے مزار اقدس دے اندر اتے اے دعا منگی نا میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے اپنا ہاتھ مبارک کڈیا تے شیخ احمد نے حضور دے ہاتھ نو بوسا دیتا ہے ایڈے پائے دے ولی شیخ احمد رفائی انہاں لے بھی اپنے روحانی تصرف نال پیغام بھیج دیتا عدی بن مسافر لے بھی پیغام بھیجا علی بن حیدی لے بھی پیغام بھیجا اور اپنے آپ نے بھی حضور غوث پاک نے تیار کیتا تو چارے ٹور پہ توجہ ہے اچھی بولو خا سبحان اللہ اے درویش جدو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے عدی بن مسافر شیخ عدی بن مسافر شیخ احمد رفائی اور جناب والا چوتھے علی بن حیدی رضی اللہ تعالیٰ عنہ اے چارے حضور غوث پاک سرکار بھی نال نے اے چارے رب دے پیارے فرشتیاں دعا اللہ چارے جناب والا وقت دا بادشاہ دے گھر والے پاسے ٹر پے نے ٹردیاں رات دا ویلا ہوئے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو اللہ تعالیٰ دی ذات نے انیاں طاقتاں عطا فرمائیاں سن غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار جڑے پتھر مبارک نو ہاتھ لاندے سن او پتھر بھی بتی وانگو چمکن لگ پیندا سی جڑی لکڑ نو ہاتھ لاندے سن او لکڑ بھی بتی وانگو چمکنی شروع ہو جاندی سی جڑے پتھر نو غوث پاک ہاتھ لانا انہوں بھی وہ بھی چمکن لگ پڑا تھے جیڑے لکڑ تو ہاتھ لانا انہوں بھی وہ بھی چمکن آج کل آندھے نے ویکھو جی صحیح کی کیتا مولویاں نے ویکھو انہوں کیتا کی ہے انگریز نے لیٹاں بنا دیتیاں ویکھو انہیاں لیٹاں بن گیا ترقی کر گی قوم سینس پیچھے چلو گے تے ترقی ہوگی میں کہا چلا غوث پاک سرکار نے کیڑی سینس پڑھی سی کیڑا فلسفہ پڑھیا سی نا انہاں اپنے دل نو لایا مولا تعالیٰ دے نال اپنے آپ نو مدینے دے تاجدار دی تابعداری والے رنگ وچ رنگا رب العالمین دی ذات نے انج دا جوہر اندر رکھ چھڈے جیڑی چیز نو ہاتھ لگ جاندا سی او بھی بتیاں وانگو چمک جیڑی چیز نو ہاتھ لگدے سی او بھی بتیاں وانگو بولو تے صحیح سبحان اللہ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے آپ اگے کے جا رہے تھے چارے تینے یار نال نے جنہوں وقت دے بادشاہ خلیفہ مستنجد باللہ دے کوڑ پہنچے نا انہیں اپنے موڈے آڑی چادر لائی وقت دا بادشاہ بھی قدر آڑا سی توجہ ہے انہیں اپنے موڈے آڑی چادر لائی لا کے نہ تو بچھائی کہن لگے لاج پالو تسی ساڑے سردار تے اسی تو آڑے نوکر سونے آئی تھے تشریف رکھو وقت دا بادشاہ قدر تے عزت نال پہ بلاندہ ہے ایک کو پیر ہے ایک کو مولوی ہے جیڑا آپ ٹور کے جا دنیا دارہ دے بوئے کھڑکاندہ ہے انہوں نے آندہ ہے میں نو بھی سیٹ دے آجے میں نو بھی جناب والا اپنی کوئی نوکری دے دے وہ چلا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو یہ مقام کیوں ملے ساڑھا پیر باؤ بیان کیتا توجہ ہے اچھ بولو خا سبحان اللہ ساڑھا پیر باؤ فرماؤں ہے جد دا مرشد ایسا مقام
سبحان اللہ جنیاں میں گلاں کیتیاں نے طبیعت گرم تے ہن بھی ہوندی موضوع تے اگے چلنا توجہ نال بولو سبحان اللہ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی گل ہوتے توجہ کریا جے میرا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے نے فرمایا میں ساری زندگی کسی بادشاہ دے بوئے تو جا کے کدے روٹی کھا دی توجہ ہے جیڑا غوث الورا ولایت دی بول رہا ہے وہ تے کسی دنیا دار دے بوئے تے نہ جاوے دنیا دے مال نو ہاتھ نہ راوے جیڑا پیر یہ آکھے مرید آوے نظرانہ لے کے آوے جاوے کی دے تے کھرے جاوے گا تے چلا جیڑا دنیا دی لالچ تے تما رکھ کے بیٹھا ہوئے نا وہ پیر نہیں ہو سکتا سیر دی پیر دے بن سکتا ہے ولی ہوئی ہوئے گا جیڑا دنیا دے مال دی لالچ آستے نہ بیٹھا ہوئے مدینے دے تاجدار دے دربار دی لالچ رکھ کے بیٹھا ہوئے میرے غوث پاک سرکار فقیر تے درویش بھی سن تے نال بہت بڑے عالم بھی سن توجہ ہے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دے ساتھی ایک طالب علم جن دا نام عبداللہ ہے دوسرا طالب علم جن دا نام ابن سقا یہ دومیں تنے بیٹھے نے تے آپس سے مشورہ کر دینے یار ایک شیخ حماد بڑا رب دا ولی تھی انہیں گل کی تھی تے مقام ہوندہ سنے ایک جگہ تے بیٹھا ہوئے تے غیب ہو جاندہ ہے موڑ آ جاندہ ہے موڑ غیب ہو جاندہ ہے ایک جگہ تے غیب ہو جائے گا لوکانو نظر نہیں ہوندہ تھوڑی دیر تو بعد پھر حاضر ہو جاندہ ہے توجہ ہے اچھی وانا بولو سبحان اللہ اکل کے آلے بیلی بول دینے پیچھے آلے چوک بیٹھے خیر سے ہے اچھی بولو سبحان اللہ داتا حضور گیا داتا حضور رہا تو میں ویکھے قوالی پہ کرن کو تبلا مارن دو کو تبلا مارن دے کو تاڑی مارن دے کو واجے مارن دے تو کچھ گان دے کہ اسی مدینے چلے ہیں اسی مدینے چلے ہیں اسی مدینے چلے ہیں تو کچھ بیلی پیچھے نہ دو کو چپ بیٹھے تو میں پوچھا تسی چپ کیوں نہیں کہنے لگے مولوی صاحب تسی نال کیوں نہیں پڑھ دے کہنے لگے اسی انہوں نے چڑھانا ہے سبحان اللہ جیڑے تلیگاں چڑھان دے لان آئے نے وہ چپ بیٹھو جیڑے غوث پاک دا ذکر سننا ہے رج کے بولو سبحان اللہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے مدرسے دی کرامت سناوا اچھی بول سبحان اللہ میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار کو اللہ تعالیٰ نے اندیاں طاقتاں عطا فرمائیاں سن جے پتھر نو ہاتھ لان دے سن پتھر بھی بننا شروع ہو جاندہ تھی یہ جناب والا لکڑ نو ہاتھ لانا لکڑ بھی لیٹ وانگو بڑھنی شروع ہو جاڑی میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے کول ایک بندہ آیا کہنے لگا لج پالا میرے والد گرامی فوت ہو گئے ہیں مہربانی فرما وہ ناس سے دعا کر دے وہ رب بخش چھوڑے رب جناب والا انہیں جنت عطا فرما چھوڑے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرمایا اے بیلیا اے داستے سے توڑے والد گرامی کدے ساڑے مدرسے دے اندر گزرے سن غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے جدو انہا فرمائے کہنے لگے اللہ جبالا ایک دفعہ گزرے سن آپ نے فرمایا جا چلا جا راتی خواب دے اندر آپ پہ ہی ویکھ لمے گا ساڑے مدرسے چل لنگر دیا برکتاں کی اوڑیاں نے جدو رات نو ستا ہے نا تو سویر اٹھیا حضور غوث پاک دی بارگاہ چاہے لج پالا میں اپنے باپ نو ویکھا کہ جنت دے اندر سیر پہ کردہ سی فرمایا سا اپنے رب نال وعدہ کیتا ہے مولا اے دین دا مدرسہ جڑا بڑھایا ہے نا یہ دنیا دا مال کٹھا کرنا آستے دنیا دے اندر شہرت دے عزت طلب کرنا آستے نہیں بڑھایا مولا تیری رضا واسطے بڑھایا ہے ان مہربانی فرما کھا جیڑا اس مدرسے چو ایک ویری لنگ جاوے پھر اندت بھی جنم دیا کرام ہو جانی چاہیے جو ہے اچھی بولو سبحان اللہ غوث پاک رضی اللہ
اللہ تعالیٰ عنہ سرکار جڑے سن ایویں ایڈے ولی نہیں بنے جیڑی والدہ محترمہ سی نا انج دیاں پاک تے غیرت تے حیا دا پیکر سن نا جدوں آپ دے والد گرامی دی رشتہ ہون لگیا آپ دی والدہ محترمہ نال ابو الخیر فاطمہ رضی اللہ تعالی عنہا سرکار نال جدوں رشتہ ہون لگیا غوث پاک دے والد گرامی دا توجہ کریا جے حضور غوث پاک سرکار دے نانا جی کہن لگے فرمایا میری دھی ہے اکھاں تو انی کناں تو ڈوری ہتھاں تو لولی پیراں تو لنگڑی ان دے نال شادی کر لو حضور غوث پاک دے والد گرامی اصل دے اندر ایک سیب دریا تو کھادا سی تے اون دی معافی لینا واسطے کسا مختصر باغ دے والے مالک کول گئے تے باغ دا جڑا مالک سی نا او بھی سید سی توجہ ہے جدوں اون دے کول گئے اس نے آکھیا یار بندہ بڑا قابل ہے جڑا سیب معاف کران آیا ہے پتہ نہیں کڈا کو رب دا ڈرن والا ہونا ہے آپ نے فرمایا میرے باغ دی کرو خدمت ایک باغ دی خدمت کرو جدوں باغ دی خدمت کرائی کچھ عرصہ گزریا کہن لگے جی ہن معاف کر دو فرمایا ایک شرط ہے میری دھی ہے اکھاں تو انی کناں تو ڈوری زبان تو گونگی ہتھاں تو لولی پیراں تو لنگڑی اون دے نال نکاح کرو گے تے تاں معاف کراں گا آپ نے سوچیا فرمایا اوتھے رب دی بارگاہ وچ حاضر ہوواں گا رب دی بارگاہ وچ حاضر ہوواں گا اوتھوں دی سزا او بڑی اوکھی چلو دنیا تے جویں بھی گزارا ہویا کر لیں گے او شرط قبول کی تھی جدو شرط قبول کی تھی نا تو آپ نکاح واسطے نکاح ہویا تو اپنی بیوی دے کمرے چ گئے نا تے ویکھیا تے بیوی بالکل اکھاں تو ٹھیک کنا تو ٹھیک زبان بھی ٹھیک ہاتھ بھی ٹھیک پیر بھی ٹھیک آپ دے والد گرامی دوڑ تے باہر نکلے کہن لگے حضور او جیڑا رشتہ مینوں دسیا جی او نہیں لگدا ایتھے اکھاں بھی ٹھیک نے کان بھی ٹھیک نے زبان بھی ٹھیک ہے ہاتھ بھی ٹھیک نے آپ فرماون لگے توجہ ہے آپ نے فرمایا بیلیا ساڈی گل دا مطلب نہیں سمجھے ساڈی گل دا مطلب اے نہیں سی کہ وہ اکھاں تو انی کناں تو ڈوری زبان تو گونگی ہتھاں تو لولی پیراں تو لنگڑی ایندا اے مطلب نہیں کہ وہ اکھاں تو انی کناں تو ڈوری زبان تو گونگی تے ہتھاں تو لولی پیراں تو لنگڑی نا اکھ دے نال اونے کدے غیر مرد نو ویکھیا نہیں کان دے نال کدے غیر دی گل نہیں سنی زبان نال کدے غیر نال منہ نہیں لایا ہاتھ نال کدے غیر دے جسم نو ہاتھ نہیں لگیا پیر نال کدے گھر دے دروازے تو باہر پیر نہیں رکھا میری گل دا مطلب اے ہے میری دھی حیات تے پردے تے غیرت حیات دا پیک کرے جدو انی گل سنی ہے نا غوث پاک دے والد گرامی نے رب دا شکر ادا کیتا ہے اور رب دا شکر ادا کیتا ہے ایڈا ڈرن والا باپ ایڈی غیرت حیا دی مالکہ ماں تے جمن والا پتر پھر غوث کیوں نہ ہوئے اونچی آواز نال بول سبحان اللہ یہ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے والد انج دے سن والدہ انج دی غیرت حیا دا ماں باپ جدو پیکر ہون نا یہ ہے نسل دی حفاظت توجہ ہے تو جمن والا پتر پھر رب دا پاک فقیر کیوں نہ ہوئے توجہ نال بولو کہ سبحان اللہ حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار انج دیاں ماواں نیک سالے ہون غیرت یاد پیکر ہون تے جمن والے پتر غوث پاک ورگے ہوندے ادھر ویکھ میں ایتھے گل کردیاں بابے فریدی گل عرض کردا جاواں رات القلوب دے اندر لکھیا میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نوکر حضرت بابا فرید رحمت اللہ تعالیٰ علیہ پاک پتن دا بادشاہ آپ سرکار جدو جمعے نے آپ 4 سال دی عمر مبارک ہوئی استاد دے کول گئے نے استاد آکھا پترا پڑھ علی پڑھ آپ نے 15 سپارے منہ زبانی سنائے نے جدو 15 سپارے منہ زبانی سنائے استاد کہنے لگا پترا خیر 15 سپارے کتھے یاد ہو گئے کہنے لگے استاد جی میری ماں 15 سپارے دی حافظ سی رات نو اٹھی کے تہجد دے ویلے رب دی بارگاہ دے اندر جناب والا رب دے قرآن دی تلاوت کر دیا سن 15 سپارے دی حافظ سن 15 سپارے پڑھ دیا سن اے 15 سپارے مینوں والدہ دے پیٹ وچ یاد ہو گئے نے غوث پاک سرکار اونچیاں شاناں حضرت بابا فرید 15 سپارے استاد نو استاد حیران پریشان بچہ تیری اتنی عمر نہیں خیر ہے آپ فرماؤندے نے استاد جی میری ماں 15 سپارے دی حافظ سی یہ 15 سپارے میرے ماں دے پیٹ یاد ہو گئے ہن ادھر عمر 4 سال ہے کہ ماں اٹھی کے تہجد پڑھے نا اٹھی کے اللہ اللہ کرے حیرت یاد پیکر ہوئے تو جمن والا پتر انج دا ہوندا ہی ماں رات نو فلماں تے گانے تے ڈرامے تے بڑے بازار وچ لنگن لگیا
یا سلطان رائی ورگا انج دے بے حیا تے ہو سکدے نے کدے غیرت تے حیا دے پیکر نہیں جم سکدے کیوں ساڈے عارف کھڑی نے گل کیتی توجہ نال بولو سبحان اللہ عارف کھڑی میاں صاحب فرماؤندے نے تمے دی ول کھوڑی ہوندی بولے جی ڈالٹے دا دور ہو سکتا ہے دل ڈوب نہ جانے جڑے حضور غوث پاک دا ذکر سننا کج بج تو بولو سبحان اللہ کئی بندے وچ مجبور ہوندے نے مجبوراں نوں چھٹیاں نے جڑے گونگے نے انہاں نوں بھی چھٹی جڑے جناب والا اپنا گھروں نکلن لگیا گھر والی آکھیا مولوی جنہ بلاوے تو نہیں بولنا وہ بھی مجبور نے انہاں نوں بھی چھٹی آئے بیلیاں نوی چھٹی کیونکہ منگائی بڑی توجہ ہے انہاں میں چھٹی ہے تے جیڑے ہیں نا حضور غوث پاک سرکار دا ذکر خیر سننا ہے دو میں ہاتھ کھڑے کرتے ذرا بولو سبحان اللہ سچے کھبے ویکھے جے کئی مجبور تے نہیں بیٹھے اونچی بولو سبحان اللہ ہاں واسطے سے آکھنا سین سن فریاد اوے پیران عورت آئی ہے آکر کر دی اللہ جبالا مہربانی فرماؤ میرا پتر دریاج کر کو گیا ہے میں سنیا ہے علاقے دے لوگ کمی میں ندر سے وہ سے جڑا تیرا پتر واپس کا آ سکتا ہے اور جگ دے اندر کوئی واپس کا آ سکتا نہیں حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ چاہیے آکر کر دی ہے اللہ جبالا مہربانی فرماؤ واپس ملاو غوث پاک سرکار نے فرمایا نیمہ جا چلی جا تیرا پتر تیرے گھر دے اندر ہوئے گا کلو تے توجہ کرے آجے تیرے گھر دے اندر پہنچیاں نے ویکھیا پتر گھر دے اندر موجود نہیں واپس آئیاں نے جدو واپس آئیاں نے ان کلو تے توجہ کرے آجے جدو واپس آئیاں نے پھر عرض کر دیا نے اللہ جبالا میرا پتر اپنے گھر دے اندر نہیں آیا مہربانی فرماؤ میرے نال مذاق میں کر دے جے میں نے میرا پتر واپس کرا دے ہو پھر آپ نے فرمایا جا گھر چلی جا تیرا پتر گھر دے اندر آ جاوے گا گل تے توجہ کرا جے جڑا حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے نی گل کیتی ہے مائی موڑ یقین کیتا گھر دے اندر گئی ہے گھر دے اندر جا کے ویکھیا اپنا پتر نو نہیں پایا گھر دے اندر پتر موجود نہیں واپس پھر غوث پاک سرکار دے کول آئیے عرض کر دی اللہ جبالا میں تے گھر دے اندر گئی ہوں مینوں اپنا پتر نہیں ملیا حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے آپ نے گردن جھکائی ہے رب دی بارگاہ فریاد کی ہے فرمایا جانی مائی کہ ایس میری ایس دفعہ تیرا پتر گھر دے
अंदर गई है की वेख्या है पुत्र घर दे अंदर मौजूद है पुत्र नूं पकड़िया सीने नाल लाया हजूर गौस पाक सरकार दी बारगाह जाइए अर्ज करदी वे लजपाला पहले पीर मनदी सा सुन सुना के हुण पीर मननी आ अखां नाल वेख के खीर कर दे जे गौस दे नाम दी खीर कर दे जे ए ते शिरक है ए बिदअत है मैं उनदे ते पूछा सरकार बकरे दो लेके आवे मैं पूछा बे बकरे कहने लगे जी कुर्बानी ते मैं किंदी है कि जी मेरी कुर्बानी मैं कहा दूसरा मेरी घर वाली तो मैं कहा कुर्बानी ते अल्लाह दी इबादत है कुर्बानी अल्लाह दी तू कहने मेरी ओ जी मेरा मतलब है नाम मेरे दी जानवर मेरा है कि वैसे अल्लाह के नाम से ज़िबा कीता सुभान अल्लाह जो है सुभान अल्लाह जानवर मेरा है वैसे अल्लाह के नाम से ज़िबा करना है इनू एक कुर्बानी इबादत रब दी लेकिन मैं करनी है अपनी मैं क्या कहना अपनी कुर्बानी कुर्बानी रब दी इबादत रब दी ते तू कहना मेरा बकरा मेरी कुर्बानी कहने लगा नहीं मौलवी साहब तुम गल समझे नहीं ये बकरे ते पैसे मैं भरे ने बकरा नाम मेरे दा है मेरी बीवी दे नाम है लेकिन इहदे उत्ते नाम अल्लाह दा पढ़ के ज़िबा करना है ते मैं आखा भाई मान ओ इयो नजरिया इयो अकीदा इयो सोच फिक्र साडी मेरी क्यों नहीं याद आउंदी असीं आने बकरा गौस दा है लेकिन नाम रब दा ही लेके ज़िबा करने जे तेरी कुर्बानी होवे ना रब दा लेके ज़िबा करें ओ हलाल हो जाती असी गौस दे नाम दा बकरा नहीं ये रब दा नाम साडा लाल क्यों नहीं जी बोल सुभान अल्लाह ना कना दर वेख बेलिया जेड़े अंग्रेजां दे डॉलर ते पड़न वाले होण ना इत्थे आखिया खीर हराम है खीर नहीं खानी चाहिए इत्थे हुणे परात भर के ते पहले पासे देवी च वेंदा कोई ना होवे हर बला अंदर हर शे हलाल जी उत्ते खा जाते तवज्जो है ना हां ये इत्थे हराम उत्ते हलाल गल उत्ते तवज्जो है गल करा उच्च बोलो बड़े तुहानू नाम लैके डराणगे बुखारी च लिखिया मुस्लिम है कहंदी कुरान आया खुदा असी ते कुरान हदीस ते बुखारी दे मनने आ ते मैं कहा चला ए असा भी गल करने आ इधर देखो तवज्जो करे मुसलमान है बाहर कदम रह गए कीड़े मकोड़े रह गए शक्लें तो है लेकिन इंसान थोड़े रह गए गौस पाक को तो अल्लाह ताला ने बड़ी शान अता फरमाई तवज्जो है ऊंची बात बोल सुभान अल्लाह मेरे गौस पाक सरकार मुहद्दर वे अख हर एक दी रब बनाई सुनदा हर एक दी रब अख हर एक दी हर इंसान नू रब बनाया है सुनदा भी हर एक दी कौन है लेकिन इधर वेख्या जे सुनदा भी सारियां दी बनाया भी सारियां नू है देंदा भी सारियां नू है लेकिन मनदा अपने प्यारियां दी सुनदा सारियां दी बनाया भी सारियां नू देंदा भी सारियां नू मनदा अपने प्यारियां दी तां वास्ते अल्लाह ताला कुरान विच फरमाया वब्तगू इलैहिल वसीला फरमाया मेरी तरफ वसीला तलाश करया जे असा लेना रब तो ही होंदा है लेकिन रब दा प्यारा देखने आ फरीदुद्दीन वर्गा कलंदर पाक वर्गा गौस पाक वर्गा उन्हां नू आने आ सोहणिया सुनदा साडी भी रब है लेकिन तुसी रब दे प्यारे जे मनदा रब तुहाडी तुसी अपने रब कोलों सानू ले अपने रब को सानू जेड़े आखर लाओ जी वेखो एक ना गौस बनाए उनकी 11वीं करते ने हर वेरी 11वीं करते ने मैं कहा चलिया 11वीं रब कराइए गौस दे हार आले गांडा नहीं गलिया भी तू मेरी 11वीं करी तवज्जो है उच्ची बोलो जेड़े कुरान ते बुखारी ते मुस्लिम दा नाम है के दावे करन के इस्लाम दी गल कुरान दी गल बुखारी दी गल मुस्लिम दी गल मैं उन्हां तो पूछना कसम खुदा दी करके आना तारीख इस्लाम दे अंदर नहीं विखा सकते किसी नबी दे दौर दे अंदर नहीं विखा सकते कोई बुखारी मुस्लिम कोई हदीस नहीं विखा सकते बीमारी दी
دی وجہ نال وہ کسے نبی نے خانہ کعبہ بند کیتا ہوئے بیماری دی وجہ نال کسے مسلمانہ دے حکمران نے خانہ کعبہ بند کیتا ہوئے انہاں کمینیاں نو چھڑا ہے انگریز دا ڈنڈا جدوں انگریز دا ڈنڈا آیا ہے ہن بخاری بھی گئی مسلم بھی گئی یہ اصل دے اندر اللہ تعالیٰ دی ذات نے اندر دا کوڑ باہر کٹے توجہ ہے سبحان اللہ ایسا نکے نکے ہوندے سانا تے بوتل لینی تے بوتل دے وچ لون سٹنا بوتل باہر نکل آنی بابا پوچھدا کبوتر لون کیوں سٹ دے جے آخر جی بابا جی شان تے نہیں پتا کہنے لگے کہ مولوی صاحب لون تاں سٹی دے تاکہ اندر باہر آ جائے باہر آ جائے تاں لون دی چونڈی سٹی دی ہن میں تھوڑی جی لون دی چونڈی جیڑی سٹنی نا وہ بھی ایویں سٹنی ہونے تے گل تے توجہ کریا جے خانہ کعبہ بند کیتا ہے کسے بخاری مسلم قرآن دا حکم کوئی نہیں بھی کھا سکتے نہ تاریخ دے اندر ثابت کر سکتے نے انگریز دا حکم آیا ہے صحیح دسوئے خانہ کعبہ تو بیماری لگ دی روزے رسول تو بیماری لگ دی بڑی سیانی کرونو نہ بڑے ٹھانیاں نو نہ کچھریاں نو نہ فوجیاں دی کانٹاں نو نہ حکومتی اداریاں نو وہ ایڈی سیانی آوڑ دی مدرسے نو آوڑ دی مسجد تے آوڑ دی دربار خانے کعبے نو میں کہا سانو تو کوئی وابر تے جاؤں نہیں لگ دی نہ منہ بڑھ تھانے اللہ نہ یہ جاوے کچھریاں کہ دربار بابے فریدہ ویکھے اوتھے آ جاندی اسلام دے مرکز جتھے بھی ہون اوتھے آ جاندی سجے کھبے جتھے حکومت دے دفتر ہیں اوتھے کیوں نہیں جاندی گل تے کریا جے توجہ بیماری کو نہیں ہے گی اصل دے اندر یہودی ایک تہاڈا عقیدہ اور نظریہ وہ برباد کرنا چاہتا ہے اور اے در کی ساڈا عقیدہ ہے شفا رب دے خانے کعبے تو ملدی جیڑی بیماری بھی ہو شفا حضور دے روزے تو ملدی جیج دی بیماری بڑی ساڈے بڈھے بابے جاندے جنہاں تو ٹریا نہیں جانا انہاں نوں پوچھو آندے مولوی صاحب کی پوچھنا اوتھے گئے بس حضور دا روزہ ویکھیا کوئی بیماری یاد نہیں ایں بھجے گئے تے ایں بھجے گئے سبحان اللہ ایتھے انہاں نوں ٹریا نہیں جاندا تے اوتھے ادھر ویکھ انہیں نظریہ تے عقیدہ اندر ختم کیتا ہے کہ توانوں نہ تے خانہ کعبہ بچا سکتا ہے نہ رسول اللہ دا روزہ نہ مسجد نہ قرآن نہ مدرسہ نہ اللہ دے ولیاں دے روزے توانوں کیڑی چیز بچائے گی آج جیڑا میں توانوں دیتا ہے نا چھکو اے لاؤ جو میں طریقے دساں گا ان دیتے چلو تو بچو گے ان چلا ادھر ویکھ جیڑا آکھے میں نماز نالو نال کھو کے پڑھاں گا تو بیماری لگ جائے گی 6 فٹ تے کھو تے پڑھاں گا تو بیماری نہیں لگے گی ہن ادھر ویکھ مدینے دے تاجدار نے فرمایا نال نال کھو کے نماز پڑھو اے حکم ہے رسول اللہ یہودی نے کہا 6 فٹ تے کھوو تے ادھر ویکھ میں تینوں آکھاں گا اے ساڈا یہودی دا حکم منے یا مدینے دے تاجدار دا حکم منے ہن ادھر ویکھ قسم خدا دی کر کے نا اے دعویٰ کر دے سن اساں خانے کعبے نال مخلص ہاں اسی خانے کعبے دے نال گل کرنے ہاں حضور دے روزے اللہ منہ کر کے دعا نہیں منگن دیندے سن ادھر منہ کرا دے سن رب انہاں دا کوڑ کڈے اندر دا باہر اے میرے گھر نال بھی مخلص نہیں ویکھو کرونو آئی تے میرا ہی بند کیتی کھڑے وجہ ہے ہاں جی ہویا بند اونچی بولو میں قسم خدا دی کر کے کہتا ہوں اگر ساڈے سنی لے دے ہوندے چٹ طبقہ ہوندا اوے اپنی گردناں تے وڈا دینا کدے رسول دا روزہ نہیں بندہ نہ بولے جے مجبور نہ بولے جے اونچی بولو سبحان اللہ حضور دا روزہ باندھو نہ ہونا عجیب گل ہے ایڈے کامل نبی سارے نبیاں نے سردار ایڈے کامل ولی غوث الورا ورگے بھی ملے نے تے چلیا پھر مسلمان کافر دا شکار بن جاوے انہوں سیان بہو نہیں آستے توجہ ہے انہوں عقل مندی تے دنائی اقبال تاں صحیح کہہ گئے خدا جب دین لیتا ہے عقل بھی بولو تو صحیح خدا جب دین لیتا ہے حالے ہویا شان
सानू जनाब वाला और की गल करा मैं तवज्जो है उच्च बोलो सुभान अल्लाह सुनावा हजूर गौस पाक रज़ी अल्लाह तआला अन्हु सरकार दी गल उच्च बोलो सुभान अल्लाह अल्लाह ताला हजूर गौस पाक रज़ी अल्लाह तआला अन्हु सरकार नु इंज दियां ताकतां दा फरमाइयां सन एक ईसाई आप दे कोल आया कहन लगा साडा जेड़ा नबी ईसा अलैहि सलाम सन वो मुर्दे जिंदा करदे सन सैफुर रब्बानी हजूर गौस पाक सरकार दी किताब उनदे अंदर एक गल लिखी आप दे कोल आया है आ के आखदा सरकार साडे नबी जेड़े सन ओ मुर्दे जिंदा करदे सन तुसी अपने नबी दा कोई कमाल विखाओ सी हुंदा कलमा पढ़ लेने आपने फरमाया खैर की गल क्या करना है इन दियां ताकतां हजूर दे वसीला जलीला दे नाल रब सोने ने अपने नबी दे गुलामां नु भी अता फरमाइयां ने हुन इस गल दे उत्ते ए मतलब नहीं कि हजूर गौस पाक सरकार नऊज़ बिल्लाह मिन ज़ालिक हजरत ईसा अलैहि सलाम तो वध गए ने ना ना ईसा अलैहि सलाम हजरत ईसा अलैहि सलाम रब दे नबी ने ए वली ने ओ नबी ने ए वली ने वली कदे नबी नहीं हो सकदा हुन इधर गल उत्ते तवज्जो करया जे लखां वली रल जान अल्लाह दे पाक नबी दी जुत्ती बराबर भी नहीं हो सकदे और गल उत्ते तवज्जो करया जे लेकिन रब सोने ने अपने पाक अमीन दे सदके हजूर गौस पाक सरकार नु शान अता फरमाई है आपने फरमाया की गल करना है कहने लगा मुर्दे जिंदा कर दे सन आपने फरमाया आ चल कब्रिस्तान दे अंदर ले गए ने जाके पुरानी कब्र ते उन्हें हाथ रखया है हजूर गौस पाक सरकार फरमांदे ने फरमाया ओ की आखदे सन अगे ओ आखदे सन हजरत ईसा अलैहि सलाम अल्लाह दे हुक्म नाल उठो मैं आखना कुम बेइज़्नी मेरे हुक्म नाल सुभान अल्लाह साडे बुजुर्गां सूफियां दा इत्तेफाक है जदों रब दा वली रब दी मार्फत दे अंदर हो जांदा ना फना मुड़ इंदी ज़बान और रब दी हुक्म बन जांदा तवज्जो है ए बोलदा रब दे नूर नाल वेखदा रब दे नूर नाल सुनदा रब दे नूर नाल ए चलदा रब दे नूर नाल पकड़दा रब दे नूर नाल चलना फिरना उठना बैठना ओ जुबान फरीद दी होंदी लेकिन गल मुंह चुकड़ दिन रब पूरी फरमा छड़दा तवज्जो है क्यों रब सोने ने फरमाया तुसा हुण ते साडी मन्नी हुण जे तुसा क्या सी तुहाडी सुभान अल्लाह उच्ची बोलो खां मेरे गौस पाक रज़ी अल्लाह तआला अन्हु सरकार बैठे ने ते एक औरत आई कहन लगी हजूर आ बच्चा तुहानू दिता ते इहनू पढ़ाया जे कुछ दिनों तो बाद आया ना तो हजूर गौस पाक सरकार ना मुर्गी दा सालल तनावल फरमा रहे सन ते कहन लगी कि वेखो बच्चा तुहाडे कोल छड्डिया ते माड़ा पै गया आप मुर्गियां नाल खांदे जे ते मेरे पुत्र नू मर्चां नाल खवांदे जे आपने फरमाया माई ये गल नहीं वो हड्डियां सारियां कट्ठियां रखाई रखियां आपने हाथ फेरया ते हड्डियां फिर मुर्गा बन गया आपने फरमाया हाली इस मकाम पे नहीं पहुंचा जब इस मकाम पे पहुंचेगा फिर मुर्गे भी खा लेगा इस मकाम पे पहुंचेगा हजूर गौस पाक सरकार रज़ी अल्लाह तआला अन्हु सरकार दे मलफूजात विच आप ना वक्त दे बादशाह ने 10 तोड़े दिरहम दिनार दे भर के ते आप दी बारगाह च भेजे वे हजूर कबूल फरमाओ आपने इनकार फरमाया उन्हें फिर इसरार किया हजूर कबूल फरमाओ आपने फिर इनकार किया फरमाया ना मैं नहीं लेंदा उन्हें फिर क्या हजूर कबूल करो आपने इधरों भी मुठ भरी इधरों भी मुठ भरी ते नचोड़िया ना ते आपने फरमाया जे तू हजूर दे खानदान दी मेनू शर्म ना होंदी ना हजूर नाल तेरी निस्बत ना होंदी ते मैं एक खून उन्हां सिक्कियां दे अंदरों खून नचड़न लग पिया सी आपने फरमाया मैं खून तेरे घर तक पहुंचा देना सी जे मैनू रसूलुल्लाह दे नाल तेरा ताल्लुक ना मारदा मैं तां कि गौस पाक ने फरमाया दुनिया दा माल खो के साडे कोल लियाउंदे ने हजूर गौस पाक सरकार फरमाउंदे ने फरमाया दुनिया दे माल वाले पासे फकीर उदों तक नहीं बन सकदा जदों तक उहदे दिल दे अंदर दुनिया दे माल दी तलब होवे अज कसम खुदा दी करके आना पीर जेड़ा भी आवे अगे पीर आउंदे सन मुरीदां दे किले भर के जांदे सन हुण पीर आउंदे ने जेड़ी खड़ी होवे वो भी ले गया अगे पीर आउणा उन्हें दुआ करनी जी किला भरना मुरीद माड़ा होना उनकी मदद कर जानी हुण पीर आउंदा डाला बूहे ते खड़ा सट गड़ा बेचो आंदा बाबा जानी कर मेहरबानी कर दुध बेच ते बच्चों का खर्चा पे चलाना जो है नहीं मोड़ साडे नाल तेरा ताल्लुक कोई नहीं खत्म ये तो कोई छीड़ा होंदा ते घर वाले आंदी बक्खू दे चो बाबा रड़ी कढ़दे फूके नाल
5 پیر لیندہ ہوندہ تے ہو جاندہ مرید پیچھے روندہ رہندہ قسم خدا دی کر کے آنا مرید ہون پیران تو چل دیں پیر آگے گھڑی لا اٹھے کر کوٹی لا سارا کوئی رکھ کے ہوں کہ بابے میرا جاوان اے آج کیوں رکھی جانا کہ بابا جیڑی چنگی سے بیک روے لے لیندہ ہون پیر دنیا دے لالچی رہ گئے قسم خدا دی کر کے آنا میرے غوث پاک سرکار فرماندے نے فرمایا فقیر اللہ بندہ ہے ان لوگوں دے سامنے سونا تے مٹی برابر ہو سونے دی قدر ہوندی آنکھ چوئے مٹی دی جی میں مٹی دی قدر نہیں ہے میں سونے دی بھی تو ہونا پیر کہ میں فی حضور غوث پاک سرکار دے جننے پتر تھا سارے عالم دین سن آپ دے 27 پتر تھا کتنے کل اولاد آپ دی 49 ہے 27 پتر نے باقی دھیاں نہیں توجہ ہے 49 کل بال نہیں اچھا غوث پاک سرکار تو 49 بال نہیں توجہ ہے نا کہتے غوث دی دیکھ بھی لائی کھڑا ہوئے وہ دے منصوبہ بندی آنے نال بھی رابطہ کیتی کھڑا ہوئے میں آکھا گا ایک کام کار یا غوث نال جوڑ یا ایک توجہ ہے اونچی وہاں نال بولو سبحان اللہ اور قسم خدا دی کر کے آنا میں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی کرامتہ سلاما رات گزر جاوے وقت گزر جاوے نتیجہ کردہ کل اپنی آلے پاس سے انہیں توجہ نال بولو سبحان اللہ آقا نامدار صلی اللہ علیہ وسلم آخری لمحات نے کہا لوتے توجہ کریا جے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دیا کرامتہ بے بہانے اگر بیان کی دیا جاؤں ساری کرامتہ کوئی بیان کر ہی نہیں سکتا اگر آپ دی شان مبارک دا ایک کوئی سا بھی بیان کیتا جاوے وہ بھی پورا ہو سکتا نہیں توجہ ادھر میری گل والے پاسے رکھا جے میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے دل مبارک دے اندر دنیا دی قدر کوئی نہیں سی آپ نے فرمایا فقیر اللہ بڑھدا ہے جب دل دنیا تو دور ہو جاوے دنیا دے آلے پاسے رغبت نہ رہے اپنے دل نو مولا نال جوڑ کے رکھے دل دی صفائی رب دے ذکر دے نال کر دے سن رب دی جناب والا ذکر کرنا تے لذت محسوس کرنی انہاں دی راتاں وی عبادتاں دے اندر گزردیاں سن دل وی رب دی یاد دے اندر گزردا سی اینڈ دے پیر دے قسم خدا دی کر کے آنا جڑا غوث پاک سرکار دا غلام ہوے گا او اپنی اولاد نو نبی دا دین پڑھاوے گا کدے دنیا حاصل کرن دی خاطر اپنی اولاد نو دنیا دا علم نہیں سکھاوے گا جا پترا پڑھ جا تے 14 پڑھ جا 15 پڑھ جا نوکری لگے گا کوٹھی لے آوے گا گڈی لے آوے گا بڈھی لے آئے گا ہر دنیا دا مال کما کے لے آوے گا اور ادھر ایک قسم خدا دی کر کے آنا میں اس پیر تو پوچھنا وا کہ اپنا تعلق غوث پاک سرکار دے نال ظاہر کرے لیکن ادھر ایک اپنی اولاد نو دنیا دا علم دے دنیا دا سبق دے اگر دنیا دا مال کیویں اکٹھا کرنا دنیا کما کے کیویں لیاونی دنیا کیویں آئے گی دنیا کیویں اکٹھی کرنی ہے اگر اسی جناب والا دنیا دی تعلیم نہیں حاصل کران گے بھوکے مر جاواں گے گل تے توجہ رکھیا جے میں کہ قسم خدا دی کر کے آنا وا میرا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے 27 پتر سن 27 دے 27 رب دے دین دے عالم بنے نے کتنے سن سارے عالم بنے نے حضور غوث پاک دا پتر جمنا نا چاہ کے دوواں ہتھاں تھے تے اپنے رب دی بارگاہ چ آکھنا مولا میرے واسطے مرے ہی اپنے واسطے رکھنا ہی رکھ لے سبحان اللہ توجہ ہے میرے واسطے اپنے واسطے رکھنا ہی توجہ نال بولو سبحان اللہ اور غوث پاک سرکار سارے پتر دین دے عالم سنو ادھر ایک علمی گل تھوڑی جی آپ دی کراں توجہ نال بولو سبحان اللہ پڑھے اولاد پڑھاوے مولوی اولاد پڑھاوے غوث دا نوکر رکھاوے اولاد پڑھاوے دنیا حاصل کرن دی خاطر نا چلا حضور دے جڑے نوکر ہوندے نے نا وہ اپنی تیاں بہناں دی کمائیاں نہیں کھاندے تی بہن نو گھر وچ بٹھاندے نے خود پاک علی وانگو حضور غوث پاک سرکار دے والد گرامی وانگو حضور غوث پاک سرکار وانگو بڑھدے نے مرد خود کما کے لیاوندے نے تیاں بہناں دی کمائیاں مسلمان کھاندے اچھا غوث پاک سرکار تو مردان میں تعلیم نہیں دیتی کہ دنیا حاصل کرو نا عورتوں کی تو تعلیم ہوئے گی جی پڑھے گی لگے گی کما کے لے آئے گی دکھاواں گے نا مسلمانوں نے ایک اللہ دیب دے دیا جو ہے اونچی بولو سبحان اللہ بلکہ ساڈا تے عقیدہ ہے اگر رو کے گڑ گڑا کے رب دی بارگاہ چ اج مسلمان توبہ کرے نا تے فریاد کرے ساڈا مدینے دا تاجدار اج بھی سندا ہے توجہ ہے بولو تو اونچی آواز نال بولو اے رب دی بارگاہ چ رحمتاں نعمتاں ضرور ملدیاں نے لیکن ملدیاں کدوں نے جدوں دل دا ویڑا دنیا دے گند تو ہوئے نا صاف پھر ہر شے اس فقیر اگے بول دی توجہ ہے اونچی آواز نال بولو سبحان اللہ ساڈا پیر باو بولے ذوق نال بولو سبحان اللہ آپ فرماندے نے جو دم غافل
بڑھایا جت مولا ول لایا کیتی جان اے حوالے رب دے اسا ایسا عشق کمایا مطلب نو پایا آخری گل مرن تو پہلے دا مطلب ہے اپنی کان ہاتھ پیر جدو انسان مر جاتا ہے نا یہ پھر مالک وارث جتھے رکھے ہاتھ ہوتے پیران دے آنکھ کھلی رکھے کھلی رہ گی بند کرے بند رہ گی منہ تو قبل آندا منہ تو دا مطلب ہے اپنے فقیر فرماؤندے نے یہ مرن تو بعد جتھے وارث ہاتھ رکھن جتھے آنکھ جتھے منہ جتھے پیر اتھے پیا رہن جاتا ہے تو مرن تو پہلے ہی مر جا ہاتھ جتھے رب فرمایا اتھے کھول جتھے رب آنکھ فرمائی اتھے کھول اس دے نال فلمہ نہ ویکھ گندے گانے نہ سن سننا نال ان دے نال زیارت کرنی رب دے ولی دے دربار دی زیارت کر والدین دی زیارت کر اے آنکھ رب اس واسطے عطا فرمائی اپنی مرضی نہ کر جانور بھی اپنی مرضی نال زندگی پہ گزار دے نے انسان بھی اپنی مرضی نال گزارے پھر جانوراں تے انساناں وچ فرق نہیں فرق یہ ہوئی ہے جڑے انسان ہوندے نے اے اللہ رسول دے پیچھے چلدے نے انہاں نوں عقل دیتا ہے رب نے شعور دیتا ہے اے جڑے شریعت دے مقصد نے اگر انہوں انسان پورا کر دے قسم خدا دی کر کے آنا بندہ انسان رب عقل دیتی ان دے تقاضے بھی پورے کرے اس دے نال انہوں واسطہ بناوے رب دی معرفت حاصل کرے اپنے اچھے پورے عقیدے نو سمجھے بھی عقیدہ ٹھیک ہے پیڑے اپنی نفسن دی حفاظت کرے ماں جانورہ طرح بچے جڑنے اے انسان دا مقصد نہیں اپنی نسل دی حفاظت کرنا غیرت حیا اسلام پاکی دا درس دیتا ہے کیوں جیڑی نسل پاک ہوئے گی وہی اسلام دی خدمت کرے گی توجہ ہے جدو تک لوکاں دے اندر نسلاں پاک ادو تک رہیاں نہیں جدو تک لوکاں شریعت دا علم اللہ دے ولیاں والی فکر اللہ دے ولیاں والی سوچ سی اج قسم خدا دی کر کے آنا اج سانو چنگا لگدا ہے طریقہ چنگا لگے کافراں دا تعلیم چنگی لگے کافراں دی تعظیم چنگی لگے کافراں دی قسم خدا دی کر کے آنا سیدہ ساڈے نبی دے کیڑی صفت مبارک وچ کمی اپنے نبی دا طور طریقہ چھڈ کے بولو تے صحیح آج مرداں نو ویکھ ایک بندے دا بیاہ ہو گیا اونے نا شیشے کے کھوتے اپنی گھر والی ماں دا وقتاں یہ ویکھ تے صحیح میں کیویں پہ لگنا کلین شیپ نے تازی تازی کیتی تے شیشے دی کھو کے کہن لگا میں کیویں پہ لگنا گھر والی کہن لگی جے اگر 2 گاج دا دوپٹہ لے لویں تے آپاں دوویں پہنا ہی آج شکل ویکھ نوجوان دی اپنی چھل کے داڑھی جناب اللہ کافراں ورگیا اے دس کافراں بھی کدے تیرے نبی والی صورت بنائی ہے تو انہاں کافراں پیچھے اپنی اولاد بھی لاویں مال بھی لاویں عزت بھی اودے سارا کچھ تے ادھر ویکھ تے خالی ڈیگ نال غوث کو راضی کرے نا تے غوث انج راضی ہونا توجہ ہے غوث اودوں ہی راضی ہوے گا جدوں انہاں دے دسے فرمانے والی شان دے مطابق زندگی گزارے گا توجہ ہے کچھ بولو بولو سبحان اللہ ادھر ویکھو
آخر کے اندر دعائیہ شیر نے رال کے میرے نال پڑھو گے تو میں اجازت چاہنا جنیاں کو گلاں کیتیاں جنی رب سونے توفیق عطا فرمائی بطور اصلاح کیتیاں نے کسی تے کوئی تنقید مقصود نہیں سی صرف رب دے ولیاں دا پیغام انہاں دا فرمان انہاں دی شان جناب دے سامنے اپنے مسلمان پر سمجھ کے گلاں پیش کیتیاں نے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرماوے توجہ ہے لال کے پڑھو گے یا غوث پاک میرا یا غوث پاک میرا نظر کرم خدا را میرا خالی پاسا بھر دو میں فقیر ہوں ایسا دے ہوئی دعا کرنے اللہ تعالیٰ عمل کرنے دی توفیق عطا فرماوے ایک میری الحمد شریف سے میری کل شریف اگلا کر درود شریف پڑھ کے انہا سباب میری ملک جا کرو سارے دعا کرنے ہیں حضور غوث پاک سرکار دی بارگاہ سارے دی حاضری لگ گیا اب کیا جب پتے کھانا تھا کھانا پر دے رہے تھے نواندہ اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم عليه اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة انك على كل شيء قدير یا العالمین جو ذکر اذکار ہو یا مولا سونیا جو صحیح گل بات ہوئی مولا سونیا ہو جو اہتمام کیتا گیا جو تعام پکایا گیا مولا تمام دا ثواب حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے مولا اپنی بارگاہ قبول و منظور فرما حضور دے وسیلہ جلیلہ نال تمام انبیاء علیہ السلام صحابہ کرام اہل بیت شہداء کربلا تمام دی بارگاہ پیش کرنے مولا اپنی بارگاہ قبول و منظور فرما آقا نامدار دے وسیلہ جلیلہ نال تمام انبیاء علیہ السلام اہل بیت شہداء کربلا تبا تابعین غوث کتب تعال قلندر تمام دی بارگاہ وانج پیش کرنے قبول و منظور فرما خاص بالخاص حضور سیدنا غوث الورا رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی پاک بارگاہ پیش کرنے مولا قبول و منظور فرما حضور غوث پاک سرکار دے وسیلہ جلیلہ نال تمام امت محمدیہ پیش کرنے مولا قبول و منظور فرما حضور غوث پاک صلی اللہ علیہ وسلم حضور غوث پاک سرکار دے وسیلہ جلیلہ نال حضور صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ نال تمام امت نو پیش کرنا قبول و منظور فرما جنہ مولا سونے اس محفل دا اہتمام کیتا ہے حضور دے وسیلہ جلیلہ نال مولا سونیا انہاں دے جو قریبی بعید رشتہ دار رشتہدار فانی دے رخصت ہونے مولا انہاں نو پیش کرنا قبول و منظور فرما آقا نامدار دے وسیلہ جلیلہ نال مولا سونیا جن حاضرین نے انہاں دے قریبی بعید رشتہ دار جو ایمان دی حالت رخصت ہوئے نے مولا انہاں نے اشارے ثواب کرنے اپنی بارگاہ قبول و منظور فرما یا مولا سونے بیماروں نے شفا عطا فرما بے اولاد نیک صالح اولاد عطا فرما یا مولا جنہاں نے اولاد عطا فرمائی اپنے پاک نبی دے صدقے مولا سونے حضور دے نقش قدم تے چلاؤن دی توفیق عطا فرما دین محمدی تے چلاؤن دی توفیق عطا فرما یا العالمین اپنے حبیب دے جوڑے مبارک دا صدقہ مولا سونیا ساڑے دلان دیا اجڑیاں کھیتیاں نو اپنے پاک حبیب دی محبت نال آباد فرما ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الاخرت حسنتا وقنا ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا الہی بحق بنی فاطمہ کبر قول ایمان کلی خاطر اگر دعوت مراد گنی ورقبول منو دستو دامان آلے رسول وصلی اللہ تعالی علیہ وسلم